ابو بکر صدیق دے گھر کیتی ہے۔ میں سبحان اللہ نہیں منگدا، میں آنا گل سنو میں کیا تھی تُسی یہ دسو با علی جس پتر حسن دی جس گھر شادی کیتی ہوئے وہ گھر کمیاں دے جاگے ہو کہ کوئی نہ ہو جاگے بھائی کمیاں دا گھر ہوندہ تھی علی اپنے پتر دی شادی حسن پاک دی ہوتے نہیں کرنی سید جو آمڑ کسے سید حل کرنی آئی کسے سردار حل کرنی آئی یہ دا مطلب ہے علی سمجھے میرا برا ابو بکر سردار ہے تے جی دے ال محمد عربی کر لین جو دے ال حسن دی ہو جائے تھی دیکھ بات بھی کیڑی ہو سکتی ہے۔ ابو بکر دی بیٹی رسول اللہ دی بیوی نے عائشہ تے رسول اللہ دی شادی بھی ہوتی ہوئی آ تے مٹھیا حسن پاک دی بھی ہوتے ہوئی ہے تے جیدے ساڑھا سیدان دا چاچا ڈھکیا ہوئے ہونا ساتھ نہیں نہ ہوتے گل کرنے ایسا تے پیار ہی کرنے۔ عزیزان من امام حسن پاک امام حسن دی امی زہرہ پاک امام حسن دے ابا حضور مولا علی پاک مولا علی دی والدہ فاطمہ بنت اسد پاک علی بھی پاک علی دی امی بھی پاک جیڑے گھر میں چلی پیدا ہویا ہے اور اللہ دا گھر بیت اللہ بھی پاک۔ یعنی بھائی صاحب حسن پیدا ہوئے اہل بیت وچ اور علی پیدا ہوئے بیت اللہ وچ۔ ہم نے مسئلہ سمجھا حسن پیدا ہوئے اہل بیت رسول وچ علی پیدا ہوئے بیت اللہ وچ۔ حسن بیت رسول وچ تے علی بیت اللہ وچ۔ حضرات دی وقار جتھے حسن پیدا ہوئے وہ گھر بھی پاک جتھے علی پیدا ہوئے وہ گھر بھی پاک۔ ایتھے ایک جملہ سنو ہے گل لگانا نکل جائے بندے آندے نے علی پاک کعبے وچ پیدا ہوئے نے علی دی شان ہے میں سمجھنا ایک کعبے دی شان ہے کیوں دے چلی پیدا ہوئے اگو اپنا اپنا رنگ ہے بھئی سمجھن دا کوئی کتے سمجھدا ہے درویش بندیاں اپنے رنگ چ گل کرنے ساڈا خیال ہے بھئی کعبے دی شان ہے میں تو اڈے گھر آیا یہ میرے واسطے شان ہے یا تو اڈے واسطے کیونکہ وڈیاں تو لکھیاں نشان ملتی ہے تسی سید سمجھ دیو تو پہلا مطلب ہے تو اڈے گھر میں آیا تو اڈی محفلے جائیں تھے تو اڈے واسطے اعزاز ہے تو کعبہ وڈا ہے یا علی وڈے آئی گل ہے جنہ کعبہ وڈا سمجھے انہاں کہ علی دی شان ہے جنہ علی کعبے تو وڈا سمجھے انہاں کہ نہیں کعبے دی شان ہے جڑا علی آیا اپنی اپنی سمجھ دی گل ہے نا بھائی جتھے کسے نو سمجھ کسے دی کھلو جائے گل تو سوتھے دی کرنی ہے عزیزان دی وقار حسن بھی پاک حسن پاک دی امی بھی پاک جڑے گھر وچ آئے ہو گھر پاک علی پاک علی دی امی پاک جڑے گھر وچ آئے ہو گھر پاک میرے نبی بھی پاک میرے نبی دی امی بھی پاک میرے نبی دی دائی بھی پاک جدو دنیا تے آئے ایک دو گھر نہیں حضور دا صدقہ اللہ نے ساری دھرتی پاک کر دیتی ہے توجہ ہے کہ نا میرے اعلی حضرت بولے تو فرماندے نے آب تطہیر سے جس میں پودے جمے اس ریاضے نجابت بیلا یہ حضور دے گھر بھی شان ہے میرے حضور ہے امام بولے تھے فرما دل جس سہانی گڑی چمکا تے باقا عزیزان من سنی دامی آڑے بھی نہیں سنی دامی آڑے بھی نہیں سنی دامی آڑے بھی نہیں سنی یارویں آڑے بھی نہیں دامی حسین پاک دی یارویں حسن پاک دی کہ غوث پاک امام حسن دی اولاد نے تو سنی آدھے نے بھئی 10ویں دیتی ایسا مولا حسین دے ذکر دی مخصوص ہے یارویں حسن پاک دی تے 12ویں دعا سیدان دے نانا جان
سنی 10ویں آنے دا بھی نوکر، سنی 11ویں آنے دا بھی نوکر، تے سنی 12ویں آنے دا بھی نوکر، تے 12 دا بھی نوکر، تے 5 دا بھی نوکر۔ گل دی سمجھ آئی کہ نہ آئی؟ بھائی ساڈا سنیاں دا تے درویشاں والا عقیدہ ہے، اسی ساریاں نوں ہی مننی ہونا۔ آگے سمجھ کے نہ اس واسطے یہ عقیدہ پیش کردہ ہونا بن یار علی دیاں یاراں دا، بن یار علی دیاں یاراں دا، سن لی عقیدہ سن لو یارو میں نوکر 50-12، سنی ہوئے تے 5 دا بھی نوکر ہوندہ ہے، 12 دا بھی نوکر ہوندہ ہے، تانا بن یار علی دے یاراں دا، بن یار علی دیاں۔ بھائی لنگر اگا نیڑے کر لو، کر لیا جے گل مکان لگے، آگا لنگر نیڑے کر لو، توجہ ہے؟ ہاں جی وہ دوجے شبیہ برآمد کر دے نسی لنگر پہ برآمد کر دے، نیڑے کر لو لنگر برآمد کریے، سنیا توڑا کھڑے رہا، توجہ ہے کہ کوئی اور سنیو اور بھائیو، ہر سنی اپنے گھر میلاد دا جھنڈا لائے، جیڑا سنی انہوں حضور دے رنگ والا جھنڈا اپنے گھر لانا چاہیے، جیڑا اہل سنت دا جھنڈا ہے سنیاں نو لانا چاہیے، اور جیڑا سنی نہیں انہوں دا جو عقیدہ ہے وہ لانا، کوئی ایدے وچ لڑائی نہیں، کوئی ہوٹنگ نہیں، کوئی گل نہیں، مگر سنیاں سن اپنا جھنڈا یاد ہونا چاہیے، ساڈا حضور دے روزے والے رنگ دا جھنڈا ہوندا ہے سبز رنگ، تے اسی علامت منکر نہیں منن والے ہاں، پر سنیاں تو لا ہو جیڑا تیرے نبی دی نشانی، ہاں جی سن تو ایک نہ لا خاں تو 100 لا، سارے علاقے دے سگنل تو ہی لیندہ رو رحمت آلے، پر ہون ٹائم ہی ہون سنیا ہے تھے جھنڈا لینا بندی لا جھنڈا میلاد دا، سجا سکنا ہے تے گھر سجا، لا سکنا ہے تے جھنڈا لا، تاکہ لنگ دیاں پتہ لگے، جڑے گھر سبز جھنڈا لگا کھڑائی اے بھائی سنیاں دا گاری، توجہ ہے کہ نا؟ ہاں تو اے اہل سنت دی نشانی ہے بھائی، جھنڈا بھی لاؤ، میلاد شریف دا جھنڈا لاؤ، لڑیاں لاؤ، لیٹنگ کراؤ، لنگر پکا کے حضور دے میلاد دا ہر سنی ضرور تقسیم کرے، کوئی منہ ایسا نہ ہوئے جتھے سرکار دی میلاد دا لنگر نہ جائے، جیڑا کھاندہ ہے ساریاں کھباؤ اپنے بگانیاں، ہو سکتا ہے لنگر دی برکت نال یہ بھی تویز ہی ہے، حضور دے میلاد دا لنگر بھی تویز دیو، تسی اللہ دے فضل نال جیتو لنگ دا گیا رنگ لاؤں دا گیا، لنگر میلاد دا انشاءاللہ نور ونڈ دا جائے گا، الحمدللہ جس سہانی کھڑی چمکا تیبہ کا، آج رات میلاد دا چن انشاءاللہ چڑھ جانا ہے، کل تو سنیاں میلاد شروع ہو رہا ہے، پتہ لگنا چاہیے سنیاں نو اپنے آقا دے آن دی خوشی ہوئی ہے، اس سہانی کڑی چمکا تیبہ کا، چاند اس دل فروز ساتھ پیلا، میرے آقا دا میلاد ہویا، فجر دا ویڑا ہویا، سیدہ آمنہ فرما دیا نے جدو فجر دے ویڑے میرے پتر دا ظہور ہویا، سارا زمانہ نور علا نور ہو گیا ہے، جس کے آنے سے کفر روانہ ہوا، جس کے آنے سے روشن زمانہ ہوا، اس کی نورانی آمد پیلا، الحمدللہ رب العالمین والا
صلاۃ والسلام علی سید الانبیاء۔ یا مولا اے میرے بیلی دوست انہیں محفل کرائیے، انہوں نے گھر کاروبار رزق مال جان برکت فرما، انہوں نے دینی دنیاوی بھلائیاں اور نعمتاں نال مالا مال فرما، رسول اللہ دے دین نو ترقیاں عطا فرما، رسول اللہ دے دین نو بلندیاں عطا فرما، رسول اللہ دے میرے اس بھائی دے والد صاحب دی صحت یا اللہ تندرستی انہوں نے عطا فرما، صحت دی درستگی فرما، اور بھی جڑے بھائی عزیز بیمار نے انہوں نے صحت دے، جڑے بھوکے نے انہوں نے رزق دے، تیرے نبی دی میلاد دا مہینہ جنہ کو اولاد نہیں انہوں نے سارے نے اولاد دے یا اللہ، انہوں نے جوڑیاں بھر دے، جنہ کو اولاد ہے انہوں نے اولاد نو ماں باپ دا تابعدار اور فرما بردار بنا، سرکار دے میلاد دیاں برکتاں سانو سارے نو نصیب فرما یا اللہ، جتنے ساتھی آئے نے ہاتھ اٹھائے نے انہوں نے سرکار دے میلاد دیاں خوشیاں بڑھ چڑھ کے منان دی توفیق عطا فرما، صدائیں درودو کی آتی رہیں گی جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا، خدا اہل سنت کو آباد رکھے، محمد کا میلاد ہوتا رہے گا، اے اللہ سرکار دے غلامان ترقیاں دے، اس پنڈ تے اس ڈیرے تے اپنی رحمت نازل فرما، صلی اللہ تعالی علیہ